ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ انظر حالنا، یا ویسر لی امری ویفقہ قولی. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی مکرم شفیع معظم رحمت کون و مکان صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ منورہ مطہرہ مقدسہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد انتہائی معزز محترم بزرگوں، عزیز و دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. ماہ شعبان المعظم دائے جمعۃ المبارک کے شب برات ہر مسجد دے اندر ہر عالم دین نے یقینی طور تے توبہ دے بارے لوگاں نو ترکیب دے لائی، کچھ ترہیب و ترغیب دیاں باتاں کیتیاں گئیاں. بندہ مسلمان نو اگر پوچھیا جائے نا کہ تیرا دنیا تے آن دا مقصد کی ہے، تیرا دنیا تے بھیجے جان دا مقصد کی ہے، یقینی طور تے او دا جواب اے نہیں ہوئے گا کہ میں دنیا دا مال اکٹھا کرنے واسطے آیا. جواب یہ بھی نہیں ہوئے گا کہ میں لوکاں دیاں زمیناں خرید کے اپنے نال لوان واسطے آیا. لوگاں دا یہ جواب نہیں. جواب تقریباً ہر بندہ مسلم دا یہی ہے جو کریم رب نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا نا، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. اساں جنانوں تے انسانانوں پیدا اس واسطے کیتا ہے تاکہ میری عبادت کرن، میری بارگاہ اندر ایک قیام کرن، میری بارگاہ وچ رکوع کرن، میری بارگاہ وچ سجدے کرن، تسبیحات، تکبیرات، تحلیلات، تمجیدات، اس ذکر اذکار کرن اور اپنیاں زباناں نو دوسریاں دی غیبت کر کے یا چگلی کر کے یا جھوٹ بول کے یا انہاں زباناں نال خرافات بک کے یا انہاں زباناں نال غلط بیانی کر کے وعدہ خلافی کر کے آلودہ نہ کرن،
اپنی زبان نو ذکر خدا عز و جل واسطے رکھیا جائے، اپنی زبان نو ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واسطے رکھیا جائے۔ عبادت معراج دی رات، پچھلے جمعے میں ایک پوائنٹ رچ کیتا سی، معراج دی رات نمازاں جدو فرض کیتیاں گئیاں، تحفہ دیتا اللہ نے، دیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم نو، بوسیلہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم میں تحفہ ساڑھے تک آیا۔ ایسا سچا، ایسا سچا، ایسا ستھرا تحفہ کوئی کسی نو نہیں دے سکتا جیڑا تحفہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ ہے جلیلہ نال اللہ تعالیٰ نے ایمان والیو سانو عطا فرما دیتا ہے۔ اور وہ کیے نماز، بولو کیو نماز۔ ساڑا دل نہیں کردا اسی رب نال گلاں کریے، بولو کردا دل اسی رب نال کلام کریے۔ شاید میں پچھلے جمعے جملہ بولیا ہوئے، ذکر کیتا ہوئے، تواڈے سامنے پیش کیتا ہوئے، جس بندہ مومن دا دل کردا ہے نا میں اپنے رب نال گلاں کرا، وہ نماز پڑھے۔ تے جے کدی اے دل وچ آ جائے کہ اللہ میرے نال کلام کرے، اللہ میرے نال گلاں کرے، پھر قرآن پاک دی تلاوت کرے۔ ہر کوئی یہ رمز نہیں پا سکتا، ہر کوئی اس سوچ تے نہیں جا سکتا۔ میرا بھی دل کردا میرے گناہ معاف ہون، تہاڈا بھی دل کردا ہے ساڈے گناہ معاف ہون۔ اسی یقینی طور پہ پاپی بھی ہاں، میں اپنی گل کرنا، مجرم ہاں، سیاہکار ہاں، بد عمل ہاں، روح سیاہ ہاں۔ شاید کوئی اکا دکا نیکی ہوئے جڑی کریم رب نو پسند آ گئی ہوئے، لیکن میں اس نیکی نو بھی چھوٹا جہا نہیں سمجھدا جڑی میرے مولا نو پسند آ جائے۔ جنت میں داخلے کے لیے وہ ایک نیکی کافی ہے۔ کدی کسی نیکی نو حقیر نہ جانو، تے گناہ چھوٹا بھی ہوئے انہوں صغیرہ صغیرہ نہ جانو۔ گھر نو جلان واسطے ایک دیا سلائی کافی ہوندی ہے، ماچس دی ایک تیلی کافی ہوندی ہے۔ میرا بھی دل کردا میں جنت جاواں، تہاڈا بھی دل کردا جنت جائیے۔ گناہاں دے رجسٹر اتے اللہ کریم معافی دا قلم پھیر دے وے، یا کریم اور کرم کرے میرے تواڈے گناہاں نو کرم دے نال، رحمت دے نال، اپنے فضل دے نال نیکیاں وچ تبدیل فرما دے۔ وہ قادر ہے، وہ کریم ہے، وہ کر سکدا ہے، انہوں کسے ڈکنا نہیں، انہوں کسے روکنا نہیں۔ تے کریم کرم کر دے وے تے پھر اسی خوش ہاں نا، بولو اسے کریم نے کچھ سانو راہ دسے نے، انج کر لو توبہ کر لو، اے عمل کر لو میں تھوڑی توبہ قبول کر لینا۔ تے جے کر گئے اندروں توبہ، ایک ہوندی جے جلوت، ایک ہوندی جے خلوت۔ ہر کم جلوت بہ کے نہیں کریدا، کچھ کم خلوت وچ بہ کے کری دے، کچھ کم تنہائی وچ بہ کے کری دے نے۔ جدوں تواڈے کول باپ بھی نہیں، اس ویلے ماں بھی موجود نہیں، بیوی نہیں، پتر نہیں، دھی نہیں، کوئی رشتہ دار عزیز و اقارب تواڈے کول نہیں بیٹھا، اس ویلے کوئی یار دوست سنگی ساتھی تواڈے کول نہیں، تسی کلے ہو، حالت وضو وچ آ جاؤ، 2 رکعت ادا کر کے، یا تسی ہو یا تواڈا خدا ہے، 2 رکعت ادا کر کے بہ جاؤ، بس اپنے آپ تے ندامت اتنی اختیار کرو،
इन्ने आंसू बहाओ नदामत दे, शर्मिंदगी दे कि या अल्लाह तू इन्ना करीम ते मैं इन्ना गुनाहगार। तो फिर तुहाडे मेरे दिल विच ख्याल आ ही जाएगा है फिर मेरे तुहाडे दिल विच ख्याल आ ही जाएगा कि मौला मेरे गुनाह ते उन्हें बहुते नहीं जिन्नी तेरी रहमत का दरिया वड्डा है। तू सत्तार है, तू गफार है, तू गुनाहां दी पर्दा पोशी करना है। करीम रब मैं तेरा बंदा कल्ला ही बह के तेरी बारगाह च प्यारज करना, मेरे ते करम फरमा दे। मैनू कभी उम्मीद है जदों बंदा गुनाहगार रोंदा है ना, ए आंसू निकलते ने ते मोती समझ के शाने करीमी ने चुन लिए, मोती समझ के शाने करीमी ने चुन लिए। कतरे जो गिरे थे मेरे इरके फ़ियाल के, मैं गुनाहों को याद करके रोया। मेरे करीम रब ने फरमाया फरिश्तों ये आंसू जमा कर लो, इसके हिस्से की जहन्नम की आग बुझाने के लिए ये आंसू इसके काफी है। ते जेड़े खौफे खुदा विच आंसू निकलन ना, अल्लाह अज़्ज़ा व जल्ला दे खौफ विच जेड़े आंसू गुनाहगार दी अखां विचों निकलदे ना, अल्लाह ताला वो आंसुआं नूं कबूल फरमा लैंदा। ते जे मैं अर्ज कर रहा जे दिलों तौबा कर गए फिर ते नतारे चंगे होणगे साडे। ते दिल दी तौबा दी एक मैं गल दसना, हजरत सैयदना फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु आप दा कोड़ा बड़ा मशहूर है ना, दुर्रा आप दा बड़ा मशहूर है। ते लोग आप दे कोड़े तो डरदे सन। अदलो इंसाफ दा बोल बाला सी, हत्ता के ज़लज़ला आप दे दौरे खिलाफत विच मदीना मुनव्वरा दी सरजमीन ते जदों आया ते आपने वो कोड़ा जमीन उत्ते मारिया। आपने फरमाया ऐ जमीन ठहर जा, रुक जा, क्या मैं तेरे उत्ते अदलो इंसाफ नहीं करता पिया? क्या मैं तेरे उत्ते अदलो इंसाफ नहीं करता पिया? उमर अदल ते इंसाफ दा दामन नहीं छड़िया। तेरी ये मजाल के तू मेरे दौरे खिलाफत में जल्जले में आवे। उस वक्त तो जमीन रुकी। 606 हिजरी तक इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह अलैह तफसीर कबीर अंदर फरमांदे ने उस वक्त दा वज्जा कोड़ा जमीन उत्ते। उस तो बाद इमाम राजी अपने दौर तक फरमांदे ने उस तो बाद मदीना शरीफ दी जमीन ते कदी जलजला आया ही नहीं। ए हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आप दे दौरे खिलाफत विच एक मदीना मुनव्वरा नौजवान हर गल मैं सुरना नहीं कर सकता, ए गल्लां कुछ समझाण वालियां हुंदियां ने, इन्हां नूं इस तरह समझो। एक नौजवान मदीना शरीफ बोतल विच शराब है, उत्ते चादर लई है ते ओ अपने मस्ती नाल टुरिया हुंदा पिया। उन्होंने नहीं सी पता अगे हजरत उमर भी इसे गली आ रहे रज़ी अल्लाह तआला अन्हु। जिस गली वो आ रहा है उसे गली हजरत फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु भी आ गए। वो डर गया, उन्हें आख्या शराब मेरे हाथ विच ते कोड़ा हजरत उमर पाक रज़ी अल्लाह तआला दे हाथ विच, मेरी हुण खैर नहीं, मेरी हुण खैर नहीं। दिल विच ही नीयत कर लई, आंदा मेरे करीम रब, हाय हाय हाय, आंदा मेरे करीम रब तू बड़ा करीम है, मेरे रहीम रब तू बड़ा ही रहीम है। अज मैनू किते उमर दे कोड़े तो बचा लेना ते मैं पक्की ते सच्ची तौबा करना, अज तो बाद शराब पीने ते दूर दी गल है, मैं शराब वाली बोतल नूं हाथ भी ना लावांगा। अज मैनू बचा लिया हजरत उमर रज़ी अल्लाह तआला दे कोड़े तो। लो जी, दिल विच नादिम होया, मेरे करीम रब ने उसकी तौबा कबूल कर ली। हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला नूं करीब आ गए। जिस वेले करीब आए ना, फरमाया ये की फड़िया? आंदा जी सिरका है।
کی آندا ہے؟ سرکہ. آپ نے فرمایا دکھا. جدو حضرت عمر پاک نے ویکھیا تو سرکہ سی. اتنا کریم ہے میرا رب. تے رب نو لبن دی لوڑ نہیں کہ اساں کوئی پنڈوں پنڈ جا کے رب نو تلاش کرنا ہے کہ فلانے پنڈ رب ہے تے اوتھے چلے ہیں اسی رب نو ملن واسطے. اے فلانے اگلے پنڈ رب ہے اسی اوتھے چلے ہیں. نہیں نہیں, اے شاہ رگ تو نیڑے نے. ارادہ کر لئیے کریم ایتھے نیڑے وے, بالکل نیڑے وے, بالکل قریب ہے. بابا بلے شاہ رحمت اللہ علیہ جی گل سمجھائی ہے نا, تاجدار قصور سید عبداللہ شاہ المعروف بابا بلے شاہ رحمت اللہ علیہ کو ہے جے نا تو واقفیت ہے, نا تو واقفیت. بابا بلے شاہ رحمت اللہ تعالی علیہ ایسے گل دی ترجمانی کر دیا فرماندے نے میرا رب کائنات والیو دور نہیں, میرا رب بڑا نیڑے وے. ایک وری پکارتے صحیح, ایک وری صد مارتے صحیح. میرا اللہ بڑا قادر ہے, میرا اللہ بڑا کریم ہے, میرا اللہ بڑا رحیم ہے, میرا اللہ بڑا رؤوف ہے. جنہ مرضی پاپی ہے, مجرم ہے, سیاکار ہے, بد عمل روح سے آئے, اپنے رب دے سامنے نادم ہو جا, شرمندگی دا اظہار کر لے, ایک وری پکی تے سچی توبہ کر لے, میرا اللہ اپنے کرم نال تینو معاف فرما دے گا. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے رب نو لبن واسطے او بندہ مومن تینو دور جان دی لوڑ نہیں پینی, 5-6 کلومیٹر جان دی لوڑ نہیں پینی, 100 کلومیٹر تینو زلالت کھٹن دی لوڑ نہیں پینی, بلکہ تینو میں دسنا رب کتھے وے. آپ فرما دینے نہ میں اندر لبنا وا نہ باہر لبنا وا, میرا رب کتھے وے. آپ فرما دینے جے میں اپنے اندر ڈھونڈا تے پھر مقید جانا تے جے میں اپنے باہر سمجھا تے میرے اندر کون سمانا, او سب بچ تو میں تے سب کچھ تو میں تے میں سب تھی پاک پہچانا, تو میں تے میں بھی تو میں تے وچ بھلا کون نمانا. اللہ اکبر. وڈ نہیں کر دیتی بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے. عارفاں دے کلام پھر عارفاں والے ہی ہوندے ہیں, کیوں قادری صاحب؟ اور افا دے کلام پھر اور افا والے ہی ہوتے ہیں, یہ ہر کسی کو سمجھ نہیں آتے. کمال کر کے بابا بلے شاہ رحمت اللہ علیہ آپ فرما دینے میں بھی تو میں تے تو بھی تو میں, میں بھی تو میں تے تو بھی تو میں, میں بھی تو میں تے تو بھی تو میں تے وچ بھلا کون نمانا.
میرے اللہ تعالیٰ دا کرم ویکھو ساڈے اتے کرم ویکھو ساڈے اتے فضل ویکھو میرے رب العالمین نے اپنے واسطے فرمایا ہے نحنو اقرب الیہ من حبل الورید اسی شارک تو زیادہ نیڑے آ توجہ میرے وارکو اسی شارک تو زیادہ نیڑے آ اسی شارک تو زیادہ نیڑے آ اسی شارک تو زیادہ نیڑے آ جدو اس شان والے دی واری آئی جدے واسطے میرے اللہ تعالیٰ نے اے آپ ارشاد فرمایا ہے اے مازاگ دے کاجل والے آ ودوہا دے چھرے والے آ واللیل دیاں ظلفاں والے آ آمیم دیا کھنلا والے آ علم نشرہ دے سینے والے آ ید اللہ والے گورے گورے اتھا والے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تیری شانے وے وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا سونیا تنو میں رحمت للعالمین بنا کے بھیجے آئے اس ہستی دے بارے چ میرے اللہ تعالیٰ نے آپ خود ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا اے مومنہ دیا جانا اینا دے اینا نیڑے نہیں جنہ میرا محبوب اینا دے نیڑے اپنے واسطے فرمایا سی شارک تو نیڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم واسطے کی فرمایا اے جانا تو بھی نیڑے وے اے فلسفہ ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اپنیاں جانا تے ظلم کر لین اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اے اپنیاں جانا تے ظلم کر لین انہاں دے گناہ چوکھے ہو جان گناہ زیادہ ہو جان اے انہاں پار گناہاں دا اپنے سر اتے رکھ لیا نے اپنے کندیاں تے بوجھ لد لیا نے بہت زیادہ مجرم ہو گئے نے بہت زیادہ سیاکاری تے بد عملی ویچے قوم پہ گئی ہے رب العالمین نے فرمایا اے سونیا انہاں واسطے ایک ضروری گالے وے اے تیری بارگاہ ویچ آ جان اے تیری بارگاہ ویچ آ جان اگر اے گناہگار ہو گئے نے اے تیری بارگاہ ویچ آ جان پہلی شرط اللہ نے توبہ دی قبولیت دیئے رکھی ہے فرمایا سونیا اگر توبہ کرنی نے اگر گناہاں دی معافی منگنی نے تیری بارگاہ وچ آ جان میں کوئی سسی پنوں دا قصہ نہیں سنا رہا میں والدہ قصہ نہیں سنا رہا کسے عاشقاں دیاں گلاں نہیں کردا پیا بلکہ اے اللہ دا قرآن ہے اگے میں دسنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان کی ہے تین شرطاں میرے اللہ نے قرآن پاک دے اندر توبہ دیاں عید کیتیاں نے اللہ تعالیٰ نے فرمایا سونیا پہلی شرط ہے ایک گناہگار تیری بارگاہ وچ آ جان جاؤ کا تیری بارگاہ وچ آ جان اے تیرے دروازے تے آ جان تیری بارگاہ بے کس پناہ وچ حاضری دے لین تے دوجی شرط وے فاستغفر اللہ تیرے کول آ جان پھر اللہ کولوں آ کے معافی منگن یا اللہ سی پاپیاں مجرماں سیاکاراں بد عملاں روسیاواں یا اللہ سانو معاف کر دے یا اللہ سانو معاف کر دے یا اللہ سانو معاف کر دے اگر کلا ہوئے تے کیا کہ یا اللہ مینو معاف کر دے یا اللہ مینو معاف کر دے یا اللہ مینو معاف کر دے رب نے فرمایا دو شرطاں پوریاں کر لیاں جے جی یا اللہ کر لیاں نے تیرے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بھی آ گئے ہیں پھر آ کے تیرے کولوں معافی بھی منگنے آ پے تے تیجی گل اے وے رب نے فرمایا تیجی شرط اے وے واستغفر لهم الرسول صرف آن نال گل نہیں پڑھنی صرف میرے کولوں معافی منگنا گل نہیں پڑھنی فرمایا تیجی شرط بھی توبہ واسطے ضروری بات ہے یا اللہ ہو کی یہ فرمایا جس میرے محبوب
محبوب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آئے ہو، میرا نبی تواڈی سفارش کر دے وے، میرا نبی تواڈی شفاعت کر دے وے، اپنے ہونٹ ہلا دے وے، ایک واری میرا نبی میری بارگاہ وچ کہہ دے وے یا اللہ اے آ گیا ہے اینو معاف کر دے، یا اللہ پھر کیے؟ فرمایا لوجد اللہ تواب رحیم، اتنے شرطاں پوریا کر لیاں جے، اور تسی ویکھو گے اللہ تواڈی توبہ بھی قبول فرما لے گا، اللہ تواڈے تے رحم بھی فرما دے گا۔ اچھا بولو، اللہ تواڈی توبہ بھی قبول کر لوے گا، اللہ تواڈے تے رحم بھی، تے لوڑ بھی اسے شاید ہی ہے، اللہ توبہ بھی ساڑی قبول کر لے تے اللہ ساڑے تے رحم بھی فرما دے وے۔ جے توبہ قبول ہو گئی، رحم ہو گیا، پھر نہ رکاں گے، نہ رکاں گے، کس تو جنت وچ داخلے تو ادھروں روح قبض ہوئے گی تے ادھروں جنت وچوں پھول لے کے اللہ دے حکم نال اللہ دے فرشتے اس بندہ مومن دی جتوں جنازے والی چار پائی گزر دی ہوئی دوواں پاسے کھڑے ہو جان گے، کائنات نو اعلان کر کے دسن گے اے کوئی عام نہیں، اے او جا رہا ہے جس تے اللہ نے اپنی رحمت دی بارش فرما دیتی۔ ذرا سب باہر والے بھی بولیے سبحان اللہ، اونچا کہیے سبحان اللہ۔ واہ میرے کریم رب، رستہ میرے اللہ نے آپ دسیا ہے۔ اس لئے میں ایک بات، ایک روایت پیش کر رہا ہوں، راوی کون ہے؟ سیدنا علی المرتضی شیر خدا، تاجدار حالتا، مشکل کشا علی، حاجت روا علی، اسد اللہ علی، ید اللہ علی، فاتح خیبر علی، لا فتح الا علی، بدر منیر علی، نبی دا ویر علی، سیابہ دا مشیر علی، سنیا تیرا میرا پیر علی رضی اللہ تعالیٰ عنہ وکرم اللہ تعالیٰ وجہ الکریم۔ انشاءاللہ ابھی ہمارے فلیکسیں بن جائیں گی ماہ رمضان المبارک، اور اس میں موضوع لکھے ہوں گے، فلاں جمعہ پہ یہ موضوع، فلاں جمعہ پہ یہ موضوع، اور جو تیسرا روزہ ہوگا نا اس کے قریب جو بھی جمعۃ المبارک آئے گا وہ حضرت سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ کے حوالے سے ہوگا، جو 21 رمضان المبارک کے قریب آئے گا وہ سیدنا مولا کائنات رضی اللہ تعالیٰ عنہ کے حوالے سے ہوگا۔ باقی درمیان میں جو موضوع رکھنے ہیں انشاءاللہ وہ رکھ لیں گے۔ اب فلیکسوں پہ اشتہارات پہ باقاعدہ موضوع لکھے ہوں گے انشاءاللہ۔ اللہ اکبر۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے وصال شریف نو اجے 3 دن گزرے نے، ایک عربی آ گیا، ایک پینڈو آ گیا، ایک دیہاتی آ گیا، ایک بدو آ گیا، ایک ولجر آ گیا، تے آ کے کہن لگا تواڈے وچ اللہ دے رسول کون نے؟ صحابہ کھڑے نے، اللہ دے رسول کون نے؟ جدوں آقا صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی سنیا، صحابہ کرام دی آنکھاں وچ آنسو آ گئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی فراق دے نال، آپ دی جدائی دی وجہ نال اکھاں وچوں آنسو چھم چھم برسیاں نے اکھاں صحابہ دیاں، ساریاں نے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں والی اشارہ کیتا ہے، سارے کہن لگے علی تسی جواب دیو۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ او سرابی نو نال لے آئے، سدھے روزہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے لے گئے، قبر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے لے گئے، تربت انور تے لے
لے گئے تے جا کے فرمان لگے ھذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم آرام فرمانے، جیڑی گل کرنی آ کر لے۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی قبر انور دی او عربی مٹی لیندا اے پیا، کدی اپنے سر وچ پاندا اے پیا، کدی چہرے تے ملدا اے پیا، کدی جسم تے ملدا اے پیا، اکھاں چوں ہنجواں دیاں ناراں نے رو رو کے عرض کردا اے اے سونے چہرے والیا، میں اپنی مرضی نال نہیں آیا، میں اپنی مرضی نال نہیں آیا، میں اپنی مرضی نال نہیں آیا، بلکہ میں اللہ دا قرآن پڑھ کے آیا۔ میں اپنی مرضی نال نہیں آیا، میں اللہ کریم دا قرآن کریم پڑھ کے آیا۔ وہ کتوں پڑھیا سی انہیں؟ آندا جدوں میں قرآن پاک دی تلاوت کردا سا اس دے اندر ایک آیت کریمہ ہوندی سی وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اپنیاں جاناں تے ظلم کر لو، جدوں گناہ ہو جان نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آ جایا کرو۔ آندا سونیا میں پاپی ہو گیا، میں مجرم ہو گیا، میں سیاکار ہو گیا، میرے گناہ اتنے زیادہ ہو گئے، ہر وقت گناہاں دی فکر رہندی سی، میں گناہاں وچ اتنا کھب چکیا سا، کسے نیکی نو کرن نو دل نہیں سی کردا، اتنا میرا دل دا شیشہ کالا ہو چکیا سی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو عرض پیا کردا ہے، آندا سونیا میں اے آیت کریمہ پڑھی، مینوں سہارا ملیا، میں گناہاں دی ساری کٹڑی چک کے اپنے کندھیاں اُتے رکھ کے تہاڈی بارگاہ وچ آ گیا وا۔ اے مذاق دے کاجل والیا میرے تے نظر کرم فرما دیا۔ یہ روایت پڑھنی ہوئے تو امام قرطبی مالکی رحمت اللہ علیہ دی تفسیر قرطبی پڑھو، انہوں پڑھنا ہوئے تو تفسیر مدارک و تنزیل پڑھو، علماء دیوبند دی پڑھنی ہوئے تو پھر مفتی محمد شفیع کراچی والے انہاں دی معرف القرآن پڑھو۔ اس آیت کریمہ دے تحت روایت درج ہے، علامہ تقی عثمانی تے رفیع عثمانی دے ابا جان مفتی محمد شفیع صاحب، ایک جملہ دے وچوں کہن لگا، اے میں آپ کہن لگا، مفہوم اخذ کر کے لگا دسن وچوں، جدوں عربی نبی کریم صلی اللہ علیہ وسلم نال گلاں کردا پیا تے پھر میں کہہ سکنا وا زندہ امتی اپنے زندہ نبی نال گلاں پیا کردا ہے۔ سارے بولو زندہ زندہ بولو نا، سارے بولو، سارے بولو۔ زندہ امتی اپنے زندہ نبی نال گلاں پیا کردا ہے۔ آئے ہائے واہ امام اہل سنت اعلی حضرت عظیم البر مجدد دین و ملت مولانا امام شاہ احمد رضا خان محدث بریلی فاضل بریلی رحمت اللہ علیہ کیا کمال کی تھی۔ پڑھیے جی، امام اہل سنت رحمت اللہ علیہ فرماندے نے کیا خبر کتنے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، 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 پر نہ ڈوبے۔ جننے بیٹھے ہونا اس ویلے میں 1992 دا تقریرہ پیا کرنا، جدو میں بیرا شریف پڑھدا ہوندا سا 1992 باقاعدہ میں جمعہ پڑھانا شروع کیتا سی، 33-34 سال ہو گئے نے مینوں جمعہ پڑھاندے الحمدللہ۔ میں 33-34 سالاں ایک کیس بھی ایسا نہیں ویکھیا
نہ اندرون ملک نہ بیرون ملک تے نہ جتھے جتھے میں جمعہ پڑھانا ہوتے کہ بندہ ذکر کرتا فوت ہو گیا کہ فلانے نے اچھی اچھی پڑھیا سی فوت ہو گیا. میں اندا کیس کو نہیں ویکھیا تے جے اچھی پڑھن نہ بندہ مردا ہوندا بڑے چیر دا ٹر جانا دنیا. گل سمجھ آئی نا؟ یہ ایک عشق ہے، ایک ذوق ہے. وہ اچھی پڑھنا کوئی فرض واجب نہیں. رب نو پسند ہے ورفا نہ لکا ذکرک، رب نو پسند ہے. ٹھیک ہے جی، سنو تو پھر پڑھو اس طرح پڑھو جی میں عاشق پڑھتے ہوں. فرماندے نے میرے امام فرماندے نے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، پر نہ ڈوبے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، پر نہ ڈوبے ہمارا نبی. پانچ وری مل کے سارے جملہ کہنا ہے سب سے اولا او آلہ ہمارا نبی، سب سے اولا. بزرگ نہ ایک کام کرے آجے، بچے نہ کرے آجے، باقی جنہیں جوان بیٹھے ہو آقا صلی اللہ علیہ وسلم دی عظمت دے جھنڈے بنا لو، پھر فضا لہرا کے ان عظمت دے جھنڈیاں پڑھے آجے سب سے اولا او آلہ ہمارا نبی، سب سے اولا او آلہ ہمارا نبی، سب سے اولا او آلہ ہمارا نبی، ہمارا نبی، سب سے اولا و اعلی. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا بارگاہ وچ آਉਣ والا او دیوانہ آندا سونیا میں اللہ دا قرآن پڑھ کے آیا، میں اپنے گناہاں دی گٹھڑی اپنے سر تے رکھ کے لیندی ہے، میں جانا مینوں معافی مل جائے. قبر انور وچوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی قبر انور وچوں اے جواب آندا ہے پیا. زندہ نبی صلی اللہ علیہ وسلم جواب ارشاد فرما رہے نے، فرمایا میری بارگاہ وچ آ کے میں رکیا پتہ کیوں؟ اس جملے تے کنے استقبال کرنا ہے حدیث تے آخری جملے دا تے اپنے آقا صلی اللہ علیہ وسلم دی عظمت دا، اے ہن پتہ لگ رہا ہے. ایتھے ذرا رکیو، ایتھے رکیو ذرا، ایتھے رکیو ذرا. جملہ سنو تے تواڈے ایمان نو اتنی تازگی ملنی ہے نا کہ میں وہ تازگی بیان بھی نہیں کر سکتا. سنو میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی قبر انور چو آواز آندی ہے بھئی اے میرے بارگاہ میں جا کے گناہاں دی معافی دا طلبگار ہون والیا، فرمایا قد غفر لک، قد غفر لک، قد غفر لک، چلا جا اللہ نے تیرے سارے گناہ معاف فرما دے. سبحان بڑی شان والی آندا ہے سونیا میں نے ہر سنو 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 میں نے ہر جرم کیا جانے انجانے سے، ہر خطا معاف ہوئی تیرا بن جانے سے.
ہائے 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 آندہ کملی والیا میں نے ہر جرم کیا جانے انجانے سے میں نے ہر جرم کیا جانے انجانے سے ہر خطا معاف ہوئی تیرا بن جانے سے میں نے ہر جرم کیا جانے انجانے سے ہر خطا معاف ہوئی تیرا بن جانے سے کیڑا کیڑا جرم گنیے کہ آ جرم اساں کیتا ہے آ نہیں کیتا کیڑا جرم ہے جڑا اساں نہیں کیتا بیلیو کدی کلیاں بہ کے سوچئے نا کلیاں بہ کے ایڑا تے دوسرے دے انگلاں اٹھانے ہیں نا ایدے وچ عیب ہے ایدے وچ عیب ہے ایدے وچ عیب ہے پھر انہاں عیباں نوں اسی لوکاں دے سامنے ظاہر کرنے لیکن میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ من ساتارا مسلمان ساتارہ اللہ یوم القیامہ جیڑا اتھے دنیا تے رہ کے کسے مسلمان دی پردہ پوشی کرے گا نا اللہ قیامت والے دن او دے گناہاں دی پردہ پوشی فرمائے گا اوتھے اللہ عیب ظاہر نہیں ہون دے گا اس بندے دے تے جڑا چسکے لے لے کے اسی دوسرے دیاں گلاں سننے نا دوسرے بندیاں کولوں یار فلانے دی گل سنا ذرا کوئی گل کوئی لیک ہوئی ہے تھوڑی سنا ذرا گل ساری وہ چسکیاں نال اسی گلاں سننے ہیں مسلماناں دے بارے لیکن یاد رکھنا میری گل جیڑا کسے دیاں تانوں سناندا نا اے پکی گل ہے تہاڈیاں بھی کسے نوں سناندا جی میری گل سمجھ آ گئی جی اپنے عیبوں پہ جب پڑی نظر دنیا میں کوئی برا نہ رہا سارے پھر چنگے رہے جدوں اپنے عیب سامنے آؤ ٹھیک ہے جی باقی انشاءاللہ پھر اگلے جمعے وما علینا الا البلاغ